الحمد للہ وکفى وسلام علی عباده الذین اصطفى اللہم صل علی محمد وعلی آل محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم محمد رسول اللہ محمد رسول اللہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول ہیں خدا سے تو کم ہیں اور سب سے زیادہ خدا سے تو کم ہیں اور سب سے زیادہ دو عالم سے اعلیٰ ہمارے محمد صلی اللہ علیہ وسلم سامعین محترم اللہ سبحانہ وتعالی دی عظیم الشان عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام دا کچھ حصہ تساں احباب دے پیش خدمت کی تے اللہ رب رحمان دے مقدس قرآن دا 26واں پارہ سورت دا نام الفتح سورت دا آخری مقام اللہ والو عرصہ دراز دے بعد تساں احباب دے نال دوبارہ ہم کلام ہون دا موقع میسر آئے اس دوران نشیب و فراز اونچ نیچ خوشی غمی دکھ سکھ مقدمات جیلاں نظر بندیاں تین سال واسطے گھر دے اندر قید کر دیتا جانا اور اسی دوران میرے والد محترم نو روزے دی حالت وچ اغوا کر کے بے دردی نال شہید کر دیتا جانا کم از کم 25-26 دن دے بعد ڈیڈ باڈی ملی ان تمام تر آواز کھولو
حالات تو واقعات دے بعد اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا نہ میرے پیغام وچ فرق آیا تے نہ میرے بیان وچ فرق آیا. موت اوے جیڑی ایک دن آ کے رہنی ہے تے جدن آنی ہے اس تو پہلے آ سکتی. ہولی بولیا جے تے جدن آ جانی ہے ادن کسے نے روک لینی نہیں. میں ایک بات اللہ نو گواہ بنا کے کر لگا. میں جیل وچ بند سا. میری والدہ محترمہ اللہ انہاں نو صحت کامل عاجلہ نصیب فرمائے. مینوں ملن گئیاں تے فرمان لگیاں بیٹا پریشان نہ ہوئی. نبی یوسف بھی برائی دے خلاف آواز بلند کر کے جیل وچ گیا سی تے اللہ نے جیل چو کڈ کے مصر دا تخت عطا کر دیتا سی. کنے کیتا سی؟ سارے نہیں بولے. کنے کیتا سی؟ اللہ نے. میرے بھائی میرے برادر ایسے دوران قید و بند دی صحبتاں دے اندر میری سجی سیڈ تے اے بازو لت پوری سجی سیڈ تے فالج دا شدید قسم دا حملہ ہویا. اللہ تیرا شکر ہے کہ توحید پرستاں دیاں دعاواں میریاں اسلامی روحانی ماما بہناں دیاں دعاواں نوجوان رفقا دیاں دعاواں رنگ لے آئیاں. اللہ نے قید و بند وچوں رہائی بھی عطا کیتی تے بستر مرض تو اٹھا کے دوبارہ اپنے نبی دے ممبر تے بھی بٹھا دیتا. یہ سارا کچھ کرن والا کون ہے؟ سجاد کھڑا کر کے ذرا. کون کرن والا ہے؟ صحت دین والا کون ہے؟ بیماری دین والا کون ہے؟ تندرستی عطا کرنے والا کون ہے؟ دکھ سکھ کدے ولو آندے نے انہاں تو نجات دین والا کون ہے؟ اللہ تے کلا. بولو اللہ تے. یار تھوڑا جا نا چھڑ دیو ذرا نیڑے آ جاؤ. یہ الفی نہیں لگی تے تھوڑا جا ہو جو گے ماشاءاللہ. عقیدہ نوٹ کر لو. اللہ تے اکلا. بولو اللہ تے اکلا. کلا تے نہیں سارے بولے. اللہ تے کلا. کلا تے اللہ. اللہ اے چاتی مار کے ویکھ لے تیرے درد منگتے فقیر. اللہ گل کر دینے پہ کہ ربا سانو
تیرے علاوہ کسے کولو منگنا آؤندا جنوں نہیں نہ منگنا آؤندا رب دے علاوہ او دی آواز آئے ذرا اللہ سانو تیرے علاوہ کسے کولو منگنا آؤندا نہیں اللہ سونیا تو آپ ہی آکھے ہے توجہ ذرا کہ میرے کولو منگو آکھیا کہ نہیں سر مارو تڑی دا زبانوں بولو ہاں ذرا آکھیا کہ نہیں بندہ اپنی گل تو پھر جاندہ ہے رب اپنی گل تو پھر سکتا نہیں رب دے خزانے وچ کمی آ سکتی رب نو کوئی اے بھی نہیں کہہ سکتا کہ اینو صحت نہ دیویں اینو تندرستی نہ دیویں اللہ مالک الملک اللہ علیم بذات الصدور علی کل شیء قدیر اللہ نفع نقصان دا مالک ہے موت زندگی دا مالک کون ہے آواز آئے ذرا اللہ تے کلا اللہ تے کلا میرے بھائی میں باوجود اپنی علالت دے یقین جانو کہ اپنے عزیزم حضرت قاری محمد جمیل شاکر صاحب اللہ اس نوجوان دی جوانی کے برکت فرما اللہ تا دیر اپنے دین دا کم لے اللہ اپنے دین واسطے قبول فرما اینا دا بار بار رابطہ اور پھر رستے دے اندر ٹریفک بھی بند گھنٹہ ڈیڑھ اوتھے بھی اسی کھڑے رہے ادھروں طبیعت میری ذرا خراب لیکن میرا یقین کامل ہے اگر تسی دل و دعا کرو اللہ منو قرآن پڑھن دی توفیق عطا کرے گا پڑھا قرآن جیڑے مقام نو میں پڑھے ہے اللہ نے دے اندر اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ گج وج کے صلی اللہ علیہ وسلم دا نام پاک محمد بیان کیتا ہے نام پاک بیان کر کے اگے آپ دا مقام و منصب بیان کیتا ہے آپ دی شان و عظمت بیان کیتی ہے آپ دی رفعت و بلندی بیان کیتی ہے آپ دا مقام و مرتبہ بیان کیتا ہے آپ دی شان و شوکت بیان کیتی ہے اللہ نے قرآن دے اندر 4 جگہ تے اپنے محبوب دا نام لے کے تے مخاطب کیتا ہے لیکن ایک گل یاد رکھ لو اللہ نے محمد کی ہے صلی اللہ علیہ وسلم لیکن اللہ نے یا محمد آکھیا نہیں پہلا مقام سن لو ذرا آواز ہوں دیئے اللہ فرمان دینے وَمَا محمد الا رسول
قد خلت من قبلہ الرسل افئن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبیہ فلن يضر اللہ شیئا۔ سبحان اللہ سبحان اللہ۔ یہ پہلا مقام، دوسرا سن لو ذرا۔ اللہ فرمائے سپارہ 22واں، سورت دا نام سورہ احزاب۔ اللہ فرماندے نے ما کان محمد، ایک گل کرا، میں انہوں محب نہیں ماندا جیدے سامنے او دے محبوب دا نام آوے تے او تڑپے نا، او قربان نہ ہو جائے، کھل کھلا نہ جائے، مسکرا نہ جائے، او دے اندر بہار نہ آ جائے۔ ساڈا معبود بھی ایک تے محبوب بھی، ذرا ہولی بولیا جے مسیتوں نہ آواز بار جائے۔ معبود بھی ایک تے محبوب بھی، سانوں بدلن دی لوڑ۔ اللہ فرماندے نے ما کان محمد، درودی چھل پوے، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے چاند دن ہوئے نے، ایک مولوی نے یوٹیوب تے ایک بیان دیتا ہے، وہ مولوی نو نا کو 2-3 سال بعد دورہ پہندہ ہے، باہروں آمدہ ہے، باہروں آکے جنانیاں دے کانٹے، چوڑیاں، کڑے، لاکٹ، اونا دیاں والیاں، وہ سب کچھ کٹھا کر کے لے جاندہ ہے۔ پتہ لگ گیا جے کون ہے؟ پتہ لگ گیا جے؟ میں نات نہیں لیا، انجی بندے سمجھدار ہو تسی۔ وہ آندہ ہے رب نے قرآن دے اندر مرد دے نا دی ایک سورت بھی نازل نہیں کی تھی، عورت دے نا تے 2 سورتاں نازل کی تیاں نے، ایک سورہ نساء، دوسری سورہ مریم۔ تے میں گل کہی، میں کیا مولوی صاحب جے تو آنو کھان پین تو کتے ویل مل جائے، افجی گل ذرا دھیان نال، کھان پین تو ویل، تساں تے اگے ہی دن گنے ہوں دینے، او دن پورے ہوں تک ایک اگلا بھی پھڑک جاندہ ہے، او دے دن پورے ہوں تک پھر تیسرا بھی لگا جاندہ ہے۔ مولوی جی جے تو آنو قرآن پڑھن دا کدی ٹیم ملے تے قرآن پڑھ کے ویکھو، اللہ نے سورت رات بھی نازل کیتی ہے، سورہ ہود بھی نازل کیتی ہے، سورت ابراہیم بھی نازل کیتی ہے، سورت یوسف بھی نازل کیتی ہے۔ اللہ نے
اور صدقے جاواں وہابیاں دے پیر دے نا دی بھی صورت نازل کی تھی ہولی میں نہ مسیتوں نہ آواز بار جائے وہابیاں دے پیر دے نا دی بھی صورت رب نے قرآن وچ نازل آواز آئے ذرا نازل کیتی ہے آدساں میرا پیر محمد وہ لانتی جڑا درود نہیں پڑھتا محمد صلی اللہ علیہ وسلم تیرا پیر کو کام کرے وہ اخبار دی خبر بنے توجہ ہے او کو کرتوت کرے چان چاڑے کوئی او اخبار دی خبر بنے اور میرا پیر کلام کرے تے رب دا قرآن بنے ایویں نہ آکھیا کرو اینا دا پیر کوئی نہیں انج مر کہ اینا دے پیر جیا پیر ہولی وہابیاں دے پیر جیا پیر انہوں اللہ دی قسم بولے ذرا جیڑا اس پیر دا مرید ہے وہ بولے گا وہابیاں دے پیر جیا کسے دا پیر تے گل سنو ذرا اگلی تے گل ذرا نوٹ کرنا لیجئے پیر اپنا اپنا وہ بولو پیر اے بھائیے اسلام آباد والے ذرا ساڈے نال توجہ کرو نا ذرا ادھر نو پیر نہیں سارے نہیں بولے پیر اپنا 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 پیر اسی دیندے نہیں تے کسے دیاں پیڑاں اسی لیندے ہولی بولنا ہولی اے پیر نہیں سر پیڑاں نے اسی اپنا پیر دیندے نہیں اللہ سانو اے دے جوگا ہی رکھے ہولی بندے سیانے ہو کیا نہ مان جاندے ہو کوئی گل نہیں تواڈے کول جو رہندے نے تاں بھی اس نے میں نہ ہولی اسی اپنا پیر کسے نو دیندے نہیں تے کسے دی پیڑ لیندے میں پیڑ دی گل کرنا پیا میں کسے دے پیر دی گل نہیں کردا پیا اسی کسے دی سر پیڑ لیندے نہیں تے میرا پیر آواز ہوندی ہے اللہ فرماندے نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیر دا نام لیا محمد سجے کھبے ویکھو کیڑا نہیں منہ کھول دا محمد صلی اللہ علیہ وسلم الترغیب و ترہیب دی روایت اللہ اے پڑھن والے دے اتے اپنیاں 70 رحمتہ نازل کر دیں ایمان نہ دسو ایسا پیر چھڑ کے پھر لامے جان نو جی کر دے
جیدے نال پیار ہووے بندہ گل پہنچو کے بولو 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 او دی کردہ ہے. اللہ نو اپنے محبوب نال پیار ہے نا. اللہ آندے نے دنیا والے ہو تسی ایک دفعہ آکھو صلی اللہ آواز آئے صلی اللہ علیہ وسلم. تسی ایک واری پڑھو میں 70 رحمتہ تو آڈے تے نازل کر دیاں گا. اللہ اکبر اللہ اکبر. تے گل اتھے ہی آگے پھر بابے بھی اپنے اپنے بابے بھی اے سارے کہندے جے میں نہیں جے کہندہ پیا اے سارے کہندے جے بابے ڈر گئے انہیں انی گل نہ لی او بابے اپنے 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 بابے اسی دیندے نہیں تے کسے دے بابے اسی لیندے نہیں. جاؤ اگر کو ماں نے پتر جمے ہے میری گل غلط ثابت کرے پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ رب محمدی قسم اہل حدیث سی. آؤ میں ذمہ داری نہ گل کرنا ٹکٹ میں پرنا ویزا میں لوانا جیڑا مولوی نہیں ماندا انہوں آکھو میرے نال چلے. پیر صاحب دی جتھے قبر ہے اوتھے نماز وابیاں طرح بولو نماز رفع دین وہابیاں طرح آمین بالجہر وہابیاں طرح سورت فاتحہ وہابیاں طرح پیرانال پیر جوڑ کے کھلونا وہابیاں دا طرح. اللہ ذوالجلال دی قسم ہے اگر نہ وخاواں تے پلیا پلایا مولوی تواڈا. کیوں بزرگو گل ونڈ دی کرنی چاہیے دی ہے نا. اسی بابا تو انہوں دیتا ہے کھان پین نو دیاڑیاں لان نو تے وڈیرے آندے نے جیدہ کھائی دا او دا بولو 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 او دا گائی دا. اسی آنے جے بابے دے نا دا کھاندے ہو تے جو بابا آندہ ہے او بھی منو. اے یوٹیوب تے 3-4 دن تو ایک خبر چل دیئے پئی کہ پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دی قبر تے اگ لگی ہے. کسے نے ویکھے ہے تو آڈا پینڈ نہیں تسا کتھو ویکھنا ہے تو آڈے پینڈ دے تے ولیاں دی بیٹری ہیں اوڈیاں نے تے جے کوئی تیل ہوندہ ہے وہ بھی اللہ دی سپرد مال فی سبیل اللہ وہ لے جاندے نے تے تسا کتھو ویکھنا ہے. اگر میری گل غلط ہوئے میں رب کعبہ دی قسم ممبر تے ہونا چھڑ دیاں گا. لیکن پتہ اس گل دا لگا حاجت روائے تے کون ہے ہولی یار کون ہے مشکل کشا کون ہے. شیخ القرآن دی ایک گل نہ تو انہوں سنا دیا اللہ انہوں دی قبر منور فرمائے اور فرماندے ہوندے نے اے جڑے جھوٹے حاجت روا بنے نے جھوٹے کسے نو آ جائے قضائے حاجت توجہ ذرا میرے وال انہوں آ جائے قضائے حاجت نالا انہیں ہاتھ چے پھڑیا ہوئے تے جائے واش روم نو
تے اندر کوئی ہور بیٹھا ہوئے، او کدی اندر نو کدی باہر نو، کدی پوڑیاں تے اتے تے کدی تھلے، کدی کسے کمرے چے کدی کسے کمرے چے، او حاجت روانو قضائے حاجت ہی پڑکائی پھر دی۔ گل کو سمجھ کے آئی کہ پہلی بھی گئی؟ اور جیڑا حاجت روائے انہوں حاجت ہوندی تے جنہوں آ جائے انہوں حاجت ہی اگے لائی پھرے، انہیں کسے دی حاجت کی پوری کرنی۔ اللہ تو انہوں سمجھ عطا فرمائے۔ گل ذرا سن والی پیار محبت نال گل سی بابے اپنے اپنے، اے گل کرن دا تے مینوں آکھیا ہے نا، بابے جڑے اپنے ہو بول پو، بابے اپنے اپنے، کسے دے حصے ہیر آئی، کسے دے حصے کھیر آئی، ساڑھے بابیاں دے حصے رب دی توحید آئی تے نبی دی حدیث آئی۔ کتاب و سنت، حاجت روا مشکل کشا، حاجت روا مشکل کشا، حاجت روا مشکل کشا، شیر ربانی، شیر ربانی، آواز یزدانی، الکار یزدانی، تصویر یزدانی، صاحبزادہ حافظ عبدالرؤف صاحب یزدانی، مسلک حق کہہ حدیث، مرتضی جمعیت اہل حدیث پاکستان۔ تے تسی بھی سارے زندہ زندہ بولو، تسی بھی سارے آواز ہوندی ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ذرا نوٹ کر لو گل اوتھے پھر آگے بابے بھولیا جے نا، ساڑھے بابے قرآن دی تفسیر لکھ کے گئے، حدیث دی تشریح لکھ کے گئے، آنکھو گے دلیل دے، اسی وابی انہیں بغیر دلیل دے من دے نہیں۔ تیا میرا بابا لکھ گیا سید الفت، اللہ تیری قبر منور فرمائے، آندھے نے محمد تو پہلے زمین آسمان وچ میرا پیر تڑپ جایا جے۔ میں پہلا کیا او محبی نہیں جڑا محبوب دا نام سن کے مسکرائے نا، کھل کھلائے نا، او دے اندر بہار نہ آئے۔ تے ساڑھے کول محبوب بھی ایک کے تے معبود بھی ایک کے، تے جگہ بھی ساڑھے کول میں اشارہ کرنا پیا کنیاں مکہ یا مدینہ، ہستیاں بھی دو، ایک معبود ایک محبوب۔ تے پنجابی چے سمجھاواں، حلال دی اولاد واسطے ایک پیو تے ایک ماں کافی ہے۔ مارو سر دوانے جیڈا زبانوں نہ بولے آجے، حق حلال اولاد واسطے ایک پیو تے ایک ماں، جدو تیجا رلیا ادو رولا نہیں بول دے پہ تسی، جدو تیجا رلیا رولا اسی تیجے نو کسے نو مان دئی، اے تو سنبھال کے رکھ، شیشے وچ جڑا کے رکھ، کتے ورتنے پہن گے۔
تے ساڈے بابا جی گل بڑی پیاری کر گئے آندے نے محمد تو پہلے زمین آسمان وچ محمد اینا نہیں سی ہر دو جہاں وچ کسے ماں دے پتر دے حصے نہ آیا جڑا شان میرے محمد نے پایا میں دساں کسے دی سمجھ کیوں نہ آیا اے نہ کسے کیوں نہ رکھیا رکھایا اجے شک میں مادر چے حسن پیغمبر توجہ اجے شک میں مادر چے حسن پیغمبر کئی دفعہ ستیاں ہویا خواب دے اندر بی بی آمنہ نو بتایا گیا سی قدرتوں اے سبق پڑھایا گیا سی آمنہ تیرے بیٹے جیسا کروڑی نہ لکھی ایک باری پھر ذرا تیرے بیٹے جیسا کروڑی نہ لکی تو ناموس دا سونا محمد ہی رکھی چنانچہ جدو سونا دنیا تے آیا اینا سب تو پہلے پھر سرور نے پایا میں دساں کسے دی سمجھ کیوں نہ آیا اینا کسے کیوں نہ رکھیا رکھایا اینا کسے دی سمجھ وچ تد نہیں سی آونا اینا سب تو پہلے سی سرور نے پاؤنا محمد دے بابے چاچے تے تائے محمد جسد دل دے ہوئے تے آئے دعوت تے آئے تے بندے نے سارے آقا دے دادے نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا کی نام لڑکے دا رکھیا رکھایا دادے جا سنیا تے اگوں سنایا میں لڑکے دا نام محمد رکھایا دادے جا سنیا تا اندر صدائے توجہ ہے دادے جا سنیا تا اندر صدائے محمد نو گودی اٹھا کے لے آئے تے آندے کینے اور سردارو ذرا اکھاں تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو اور سردارو ذرا اکھاں تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں ایک واری پھر ذرا جیڑا اس پیر دا مرید ہی ہو بولے
جنوں تک تک کے نیرج دیاں اکھاں میں نام دا کیوں نہ محمد ہی رکھاں جا حسن محمد دے کیتے نظارے کوئی گل نہ آئی تے چپ ہو گے سارے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نام دا معنی تعریف کیتا گیا سارے بولو کی معنی اجے سارے نہیں بولے سجے کھبو ویکھو کی معنی آواز ہے ذرا تعریف کیتا گیا اللہ اے اراڑے والے پوچھ دے نے تعریف کون کرے گا فرمایا آدم کرے گا خلیل نوح کرے گا خلیل اللہ کرے گا ذبیح اللہ کرے گا کلیم اللہ کرے گا روح اللہ کرے گا زکریہ کرے گا یحییٰ کرے گا شعیب کرے گا ادریس کرے گا یوسف کرے گا یعقوب کرے گا ایوب کرے گا مشرق والے کریں گے مغرب والے کریں گے شمال والے کریں گے جنوب والے کریں گے بر والے کریں گے بحر والے کریں گے مشرق والے کریں گے مغرب والے کریں گے شمال والے کریں گے جنوب والے کریں گے اے دی تعریف امیر کرے گا غریب کرے گا بادشاہ کرے گا گداگر کرے گا ادنا کرے گا اعلیٰ کرے گا امیر کرے گا غریب کرے گا گداگر کرے گا بادشاہ کرے گا یزدانی مقدی گل مکا ایدی تعریف سارا جگ کرے گا بلکہ جگ دا رب کرے گا قسمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ عظمت مصطفیٰ جمال مصطفیٰ جمالات مصطفیٰ شیر ربانی آواز یزدانی ذلکار یزدانی تصویر یزدانی پروان یزدانی حافظ عبدالرحم صاحب یزدانی تے تسی بھی سارے زندہ زندہ بولو تسی بھی سارے تے قاری جمیل بھی مولوی واسطے دعا نہیں کردا مولوی نو انی ہمت ہی نہیں پیندی وہ مقتدی دی حریشی انہوں کی پتا سی مولوی نو ساڑ چڑھے ہے تے آندہ مولوی جی کو پڑھے لکھے بھی ہے وہ تے مولوی آندہ سڑیا بلے ایمی لگا پھرنا اے علم دا ہی ساڑ چڑھے ہے اللہ میرے مسلک دے خطبہ علماء شیوخ اللہ قائدین اللہ نوجوان یوتھ فورس دے شہباز و شہین اللہ انہاں تمام دیاں محنتاں قبول فرما میرے آقا دی تعریف کون کرے گا عرشاں والا نہیں بولے بولو گے تے اگے بولاں گا نہیں تے بیٹھے رہو سارا جگ کرے گا جگ دا اجے سارے نہیں بولے انہوں رب دی قسم جدی زبان بول دی وہ بولے سارا جگ کرے گا جگ دا رب کرے گا ایک دفعہ مکے والے نے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو بہت زیادہ تکلیفاں پہنچائیاں نازیبا کلمات کہے میرے آقا فرماندے نے کیڑا بندہ ہے جیڑا مکے والیاں نو جواب دے وے
कारी साहब इत्थे गल दा पता लगा कि नबी दी कोई तौहीन करे तो उन्हों जवाब देना, वो जवाब देना, इट दा जवाब पत्थर ना देना चाहिए। ये जेड़े बाहर दे मुल्कां दे गुमाश्ते साडे पैगंबर दी तौहीन करन दी जुरत करन वाले, इन्हां गुमाश्तियां नूं ते अपने प्यो दे नां दा ही नहीं पता। उन्हां दियां मावां नूं नहीं पता कि इन्हां दा प्यो किहड़ा है। सूरत नून वल कलम वमा यस्तुरून। एक बंदा आया मुगीरा, आके ना मेरे आका नू इन्हें चंगा मंदा बोलिया। अल्लाह ने ना ये 4 ऐतां पढ़ियां, नून वल कलम वमा यस्तुरून, मा अंता बिनिमति रब्बिका बिमजनून, व इन्ना लका लाअजरन गैर ममनून, व इन्नका लअला खुलुकिन अज़ीम, फसतुबसिरु व युबसिरून बिअय्यिकुमुल मफ्तून, इन्ना रब्बका हुवा आलमु बिमन ज़ल्ला अन सबीलिही व हुवा आलमु बिल मुहतदीन, फला तुतिल मुकज़्ज़िबीन वद्दू लौ तुदहिनु फयुदहिनून, वला तुती कुल्ला हल्लाफिन महीन, हम्माजिम मश्शाइम बिनमीन, मन्नाइल खैरि मुतदिन असीम, उतुल्लिम बाद ज़ालिका ज़नीम। सिपारा 29 दूसरी सूरत, पहलियां 13 आयतां पढ़ लो। अल्लाह ने आख्या कि सोनिया परेशान ना हो, सोनिया परेशान आवाज आए जरा प्यार नाल, परेशान ना हो। ये जड़ा तेरी तौहीन पिया करदा ये ते अपने प्यो दा ही नहीं, ये ते अपने प्यो दा ही नहीं, ये ते हलाल दा ही नहीं। वो चौधरी बंदा सी, उठ भजिया घर वाल, तलवार कढ़ के जाके मां दी धौन ते रख के आंदा, दस मेरा प्यो कौन है। वो आंदी मरने साह ते लै, आंदा जिन्हों ये कह दिता जाए तू अपने प्यो दा ही नहीं, उन्होंने साह आउंदा ही। जरा गल समझन वाली जे, कुरान दी गल जे, कुरान दी आंदी ये खलो मरने जरा साह ते लै, आंदा साह किवें लवां, जल्दी दस नहीं ते तेरी गर्दन ला दियांगा। आंदी ये तेनू दसिया किन्ने में, वाओ सुती कौम, ओदी मां दी ये तेनू दसिया, तेनू दसिया किन्ने में। अंदर अज मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने भी नहीं बल्कि ओदे रब ने दसिया, ते बोल के आंदी है वे हराम दिया, उतुल्लिम बाद ज़ालिका ज़नीम। ये तर्जमा ना होवे, मुंह मंगिया इनाम दियांगा। आंदी है वे हराम दिया, ना तू नबी दी गुस्ताखी करदा ते ना तेरे हराम दे होन दा पता लगदा। को गल समझ आई जे कि पहली भी गई? आंदा जल्दी दस। वो आंदी है इन्ने साल हो गए सन शादी होई नू, ते धी पुत्र नहीं सी हुंदा। एक दिन मैं बदकारी की ते ओदे विचों तू जम्मिया, ते ना तू मुहम्मद दी तौहीन करदा ते ना तेरे हराम दे होन दा पता लगदा। ये रब ने दस दिता। और
اے جننے یورپ والے نے انہاں دے شناختی کارڈ جڑے نے انہاں دے اُتے باپ دا نام نہیں ماں دا نام ہے. اللہ نے کیا ان شانیہ کا ہوا الابتر. سونیا تیرا نام زندہ رہے گا، تیرے دشمن دا نام مٹ جائے گا. بولو پھر آواز آئے، نبی دے دشمن دا نام مٹ جائے گا تے نام باقی رہے گا، رب دا رہے گا تے او دے مصطفیٰ دا رہے گا. میں داسے رہا سا کہ جے کو گستاخی کرے تو او دا جواب دینا چاہیے. رب نے جواب دیتا نا، بولو سر مارو زبانوں نہ بولے آجے. رب نے جواب دیتا، منہ توڑ جواب دیتا، پنجابی چے دند توڑ جواب دیتا. آقا فرماندے نے کیڑا بندہ ہے جڑا مکے والیاں جواب دے وے. واہ حضرت حسان رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دے نے آقا میں جواب دینا. سبحان اللہ. اللہ تو انہوں مکے لے جائے، اللہ پر مدینے بھی لے جائے، اللہ بار بار لے جائے. گوڑے چھڑنے نہیں، فلسطین تسی آزاد کرا لیا ہے. اللہ تو انہوں مکے بھی لے جائے، مدینے بھی لے جائے. آقا علیہ السلام فرماندے نے میرے صحابہ جاؤ اندروں میرا ممبر کڈ کے لے آؤ. مسجد نبوی دا سین اللہ تو انہوں اوتھے 2 رکعتاں پڑھن دی توفیق عطا کرے. اللہ کئی نمازاں پڑھن دی توفیق عطا کرے. جدو ممبر آ گیا آقا فرماندے نے حسان نام یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے ممبر تے چڑھ جا. میرے ممبر تے چڑھ جا. یا نبی اللہ ممبر تو آڈا ہوئے تے میں چڑھ کے بواں. آقا فرماندے نے میرا آڈر ہے چڑھ میرے ممبر تے دے کافرانو جواب، منہ توڑ جواب دے. بخاری دی روایت حضرت حسان ممبر تے بہ گئے، آقا سامنے بہ گئے. بھابیو کس طرح چے بول دیو تسی ایک باری پھر سبحان اللہ. آقا سامنے بہ گئے تے حضرت حسان نبی دی نعت پڑھ دینے. وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاء. خُلِقْتَ مُبَرَّأً مِّن كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ. حضرت حسان نے جدوں یہ شعر پڑھنے شروع کیتے تے اسمانہ تو جبرائیل آ گیا. آ کے نا ممبر دے مگر کھلو کے حضرت حسان دی کانڈ تے تھاپڑیاں دین لگ پے. اللہ سانو بھی نبی دی نعت پڑھن والیاں کے لکھ لے. قاری صاحب
لاہور محمود بوٹی محمد یحییٰ یزدانی صاحب دی مسجد چھے رب اکبر دی قسم ہے میں اوتھی شیر پڑھدا سا پیا دوران تقریر حضرت حسان دے شیر جدوں میں تقریر ختم کر کے دعا کر کے باہر نکلیا مینوں بابا جی آندے نے پتر میں اپنے رب نو گواہ بنا کے کہنا میں آسمان تو لیٹاں اتر دیاں مینار تے ویکھیاں وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاء خُلِقْتَ مُبَرَّأً مِّن كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ ترجمہ کی ہے ترجمہ سونیا تیرے جیا حسین کسے ماں نے جنیا ہی نہیں تیرے جیا حسین میری آنکھ نے ویکھیا ہی نہیں سونیا ہر عیب تو پاک اللہ نے تانوں بنایا ہے تے انج بنایا ہے جویں تسی اللہ دے سامنے بہ کے آندے سو اللہ مینوں انج بناندا جا تے اللہ اوویں بناندا گیا اینو آندے نے محمد صلی اللہ علیہ وسلم تے مولا گل بڑی پیاری کر گئے اللہ حافظ عبداللہ دی قبر منور فرما فرماندے نے قد کاٹھ بنتر بناوٹ قد کاٹھ بنتر بناوٹ ختم ہو گئی سونے تے ساری سجاوٹ کسے مانے ہو جیا چن نہیں ہو جنیا جویں اپنی مرضی مطابق ہے بنیا مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دینا لتصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا تڑپ جا جوابیو حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے رب قلم توڑ دیتا ماشاءاللہ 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 آواز ہوندی ہے محمد الرسول اللہ جیدی تعریف سارا جگ کرے جگ دا رب کرے الفضل ما شہدت بہ الاعداء آمینہ دے لال دی تعریف بیگانے بھی کرن اے میرا پیر ہے نا جیدے کول مکے دے کافر اپنی امانتاں رکھ دے سن بولو صحیح گل کہ نہیں اج دا پیر ہوندا انہوں پتا ہوندا کہ پنڈ والے نے ایکا کر لیا مینوں پھڑکان دا نہ پیر لبدا نہ امانتاں لبدی پر میرا پیر فرمایا علی اے امانتاں لے کے سوں جا سویرے انہاں نوں واپس کر کے ساڈے مگر آ جاویں پوچھن والے نے پوچھیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہ پیارے علی تانوں اس رات ڈر نہیں سی آیا اس بستر تے سون لگیاں فرماندے نے منوں اپنے محبوب دی گل تے یقین سی
کہ سویرے انہاں دیاں مانتاں واپس کر کے ساڈے مگر آ جاویں. گل دی سمجھ آئی جے؟ اللہ توانو ساریاں نو مکے مدینے دی حاضری نصیب فرما. یار میں ان الفاظ کی اتفاق کردہ ختم کرنا کیونکہ میری طبیعت کافی زیادہ خراب ہونے دی وجہ تو میں ایک دفعہ تے واپس رستے جو مڑ چلا سا، لیکن پھر میں کیا چلو دوست احباب دی زیارت ہی ہو جائے گی، بزرگاں کرو دعا ہی ہو جائے گی. تمام دوست احباب ساتھی دعا فرمان. او پائیو جڑی نظم ہے نا وہ جیلے لے جاندی ہے. سب دعا فرماؤ. میری طبیعت اجازت نہیں دے دی، نہیں تو میں ضرور سناتا. اللہ خیر رکھے انشاءاللہ. کرو کرو ویسے کہیں تو بیٹھا